نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الصناع كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ محبت والا بولے صلو علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما کثیرا کثیرا گنج بخش فیض عالم
مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملا رہنما۔ معزز محترم محتشم سامعین، اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد امام الانبیاء آپ دی برکت دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد واجب القدر احترام ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دا انتہائی عظیم الشان پاک ببرکت دن اللہ رب العالمین دی برکت دے اندر دعائے اللہ پاک سانو ساریاں نو اس دن دی قدر و منزلت نو جانن دی توفیق عطا فرمائے۔ حضرات اسی وقار اللہ رب العالمین دی برکت دے اندر دعائے اللہ رب العالمین میری زبان تے کلمہ حق جاری کرن دی توفیق عطا فرمائے، میرے دل دماغ نو غلطی خطا تو محفوظ فرمائے۔ میں جو کچھ بیان کراں مینوں بیان کر کے اس تے سانو سارے نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات اسی وقار اج جمادی الثانی دی 17 تاریخ ہے اور بروز جمعۃ المبارک 22 جمادی الثانی، افضل البشر بعد الانبیاء والرسل، یار غار صاحب مزار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا وصال با کمال دا دن ہے۔ ان دی مناسبت دے نال اج جو میں جمعہ دا خطبہ آپ دے سامنے عرض کرنا ہے، آپ دے گوش گزار کرنا ہے، ان دا نام ہے حیدر کرار شیر خدا علی المرتضیٰ، آپ دے زبانی خلیفۃ المسلمین حضرت ابو بکر صدیق دی شان اقدس کی ہے۔ سب تو زیادہ جناب مسئلہ یہ پایا جاندہ ہے، کوئی کہندہ ہے صدیق دا پہلا نمبر ہے، کوئی آہدہ ہے ابو بکر دا پہلا نمبر ہے، کوئی کہندہ ہے مولا کائنات دا پہلا نمبر ہے۔ ان دے اندر بڑی لوگانوں نا الجھن دے اندر جناب پایا گیا ہے کہ مولا علی دا پہلا نمبر ہے، وہ اپنے دلائل دیندے نے۔ ادھروں اہل سنت و جماعت دے لوگ سنی لوگ وہ اپنی دلیلہ دیندے نے کہ بھئی صدیق اکبر دا پہلا نمبر ہے، لیکن میں اپنے ذہن نال غور و خوض کیتا کہ ان دا رزلٹ کس طرح نکل سکتا ہے کہ پہلا نمبر کندہ ہے۔ کیوں جی؟ میں سوچیا کہ اساں حیدر کرار دی زبانی پڑھنے ہاں کہ پہلا نمبر کندہ ہے تو سانو سمجھ آ جائے گی۔ جی اگر مولا کائنات حیدر کرار شیر خدا خود فرمان صدیق دا پہلا نمبر ہے تو پھر خالی علی دا نعرہ نہ لا، پھر علی دی منوی، پھر علی دی گل نو تسلیم بھی کر کہ شیر خدا نے ہر تھان تے مرتبہ ہر مقام تے حضرت ابو بکر صدیق نو فضیلت دیتی ہے۔ اور جس وقت باب العلم حیدر کرار نے جس وقت فضیلت دے دیتی تو پھر اج دا کوئی ملا اپنی تحقیق جھاڑے تو ان دی تحقیق سانو سمجھ نہیں آندی، کیونکہ باب العلم نے فرما دیتا کہ صدیق دا پہلا نمبر ہے تو گل مک گئی۔ حضرت ابو بکر صدیق دی صحابیت اللہ دے قرآن نے بیان فرمائی ہے، اور قطعی طور تے صدیق اکبر محدثین مفسرین سارے نے لکھیا ہے قطعی طور تے۔ ایک ہوندہ ہے زنی، ایک ہوندہ ہے قطعی۔ زنی انہوں آکھیا جاندہ ہے جن دے بارے پیچھے راوی کچھ کمزور ہون یا کچھ دلائل دین والے بندے کمزور ہون تے پھر زنی طور تے ان دی شان بیان کیتی جائے، غمان کیتا جائے تے ان دا انکار بھی جائز نہیں ہے گا، لیکن ایوے کہ جن دے بارے قطعی طور تے دلیل آ جائے، قرآن دی نص تو آ جائے۔
ਜਿਹੜਾ ਫਿਰ ਉਹਨੂੰ ਇਨਕਾਰ ਕਰੇ, ਉਸ ਦਲੀਲ ਦਾ ਰੱਦ ਕਰੇ ਜਾਂ ਉਹਦਾ ਮੁਨਕਿਰ ਹੋਵੇ ਜਾਂ ਉਹਦਾ ਇਨਕਾਰ ਕਰੇ, ਉਹ ਬੰਦਾ ਗੁਮਰਾਹ ਹੈ اور دائرہ اسلام تو خارج ہے۔ صدیق اکبر دے بارے اجماع اس بات تے تمام امت مسلمہ دا اہل سنت و جماعت دے نزدیک تمام دا اس بات تے اجماع ہے کہ صدیق اکبر قطعی طور تے پہلے نمبر تے نے۔ وجہ کیونکہ صدیق اکبر دی شان نو اللہ دے قرآن نے بیان فرمایا ہے۔ صدیق اکبر دا ذکر قرآن مجید برہان رشید دے اندر آیا ہے۔ صدیق اکبر دی شان کلام الہی دے ذریعے بھی بیان کیتی گئی ہے، فرمان محمدی دے ذریعے بھی بیان کیتی گئی ہے۔ اس وجہ تو اہل السنہ والجماعہ دا اے عقیدہ ہے کہ صدیق اکبر اللہ دے پیارے حبیب دے تمام صحابہ شانہ والے وراء الورا، ہر صحابی دی شان کیا بات ہے۔ لیکن جس وقت اسی صدیق اکبر دی ہسٹری نو پڑھنے آنا، صدیق اکبر دی تعلیم نو پڑھنے آ، آپ دی زندگی نو پڑھنے آ، نبی پاک دے نال کس طرح صدیق اکبر نے قربانیاں دیتیاں اور تصدیق کرنے والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سب تو پہلے مسلمان مرداں دے وچوں ہون والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے مشرکاں دے وچ رہ، جنہاں نے جناب بتاں نو سجدے کیتے، انہاں نو الہ بنایا، انہاں نو اپنا مبعوث بنایا، انہاں دے خاندان دے اندر پیدا ہوئے، انہاں دے گھر دے اندر پیدا ہوئے، لیکن صدیق اکبر نے ساری زندگی کدی بھی بت نو سجدہ نہیں کیتا سی، کدی بھی بت دے سامنے کوئی اپنی التجا آرزو نہیں رکھی سی۔ آپ نے بچپن تو لے کے ساری زندگی جنی دیر کلمہ ہلے نہیں پڑھیا سی، کدی بت نو تسلیم نہیں کیتا سی، ساری زندگی کلمہ نہیں پڑھیا، لیکن توحید پرست ضرور رہے سن، توحید تے ڈٹ کے رہے صدیق اکبر۔ حضرات اسی وقار ایتے پھر گل کر دیتی جاندی ہے، تراز ہو جاندہ ہے کہ بھئی تسی اے دلیل دین دے ہو کہ حضرت ابو بکر صدیق دا پہلا نمبر تا کہ انہاں نے جناب پہلے کلمہ پڑھیا ہے، تو پھر اگوں دلیل مل دی ہے کہ علی نے بھی پہلے کلمہ پڑھیا ہے۔ گالے بھی بات ٹھیک ہے۔ ہن ویکھو کہ کوئی بندہ رولے دے اندر پوے ہی نہ کہ مولا علی نے پہلا کلمہ پڑھیا ہے، پہلے مسلمان ہوئے نے، صدیق اکبر نے پہلا کلمہ پڑھیا، پہلے مسلمان ہوئے نے، انہاں دے وچ جناب ونڈ کیویں کڈی جائے گی؟ اہل سنت و جماعت دے محدثین نے بڑی سونی خوبصورت انداز دے اندر ونڈ کیتی، رولیاں تو بندیاں نو پاک کر دیتا کہ کسے رولے وچ جان دی ضرورت نہیں۔ آپ فرمایا، محدثین فرمایا کہ جناب آپا اس طرح ونڈ کر لینے ہاں کہ جناب مرداں دے وچوں سب تو پہلے کلمہ پڑھن والے حضرت ابو بکر صدیق، بچیاں دے وچ سب تو پہلے کلمہ پڑھن والے حیدر کرار شیر خدا، اور عورتاں دے وچ سب تو پہلے کلمہ پڑھن والیاں حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا۔ کتنی سونی ونڈ کر دیتی ہے گی، رولے دی ان گنجائش ہی نہیں رہے گی باقی یار۔ ہون جناب اگر اینا وچ بھی تھوڑی جی ونڈ کڈی جائے تو پھر بھی صدیق اکبر دا پہلا نمبر آندا ہے۔ مولا کائنات آپ نے جس وقت اسلام قبول کیتا 8 سال دی عمر دے وچ یا 9 سال دی عمر وچ کلمہ پڑھیا، ادوں نہ آپ مشرکاں وچ رہ، نہ آپ نو اس وقت بتاں دا اتنا زیادہ علم سی، بچپن سی آپ دا۔ صدیق اکبر نے ساری زندگی گزاری مشرکاں وچ سی، آپ دے گھر دے وچ بہت سن یار۔ ابو قحافہ آپ دا والد، انہیں گھر وچ بہت خانہ بنایا سی، آپ دا والد لے کے جاندہ سی باقاعدہ اور کہندا سی کہ پتر سجدہ کر، آپ فرمانے کہ میں انہاں دے سامنے سجدہ نہیں کرنا ہے گا،
آپ ڈٹ جاندے سن کہ فرمایا کہ اے خدا کیویں ہو سکدے نے، اے خدا نہیں ہو سکدے۔ 40 سال تک آپ انہاں چ رہ، لیکن کدی بھی کسی بت دے سامنے تسی حساب لاؤ، عمر دا ایک حصہ ہوندا ہے، اتوں پتہ چلدا ہے کہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ رب العالمین دی طرفوں آپ تے کرم سی، آپ تے فضل سی کہ بتاں وچ رہ کے آپ نے ساری زندگی کدی بتاں دے اگے جھکے نہیں، سجدہ نہیں کیتا، بلکہ آپ نے ایک بت نو توڑ بھی دیتا۔ اور کیا آپ نے کہ تو اگر خدا ہے تے اپنے آپ نو بچا نا۔ ایک مرتبہ آپ نے باپ نو ویکھیا کہ سجدہ پیا کردا ہے تے عرضیاں پیا کردا ہے تے میرے او فلاں حاجت پوری ہو جائے، فلاں کم ہو جائے، یہ وہ۔ باپ نو ویکھیا تے باپ ٹر گیا تے آپ نے اپنا کرتا نکالیا، نکال کے کہنے لگا لے میں میرے بدن تے کرتا نہیں، لباس نہیں، اگر تو خدا ہی الہی مینوں کپڑا دے ہاں۔ کوئی جواب نہیں آیا۔ آپ نے انہاں دے نال ڈٹ کے مقابلہ کیتا ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات اسی وقار بات کرن دا مقصد ہے کہ مرداں دے وچوں سب تو پہلے اسلام لے کے آن والے حضرت ابوبکر صدیق، اور بچیاں دے وچوں سب تو پہلے اسلام لے کے آن والے حیدر کرار، اور عورتاں دے وچوں سب تو پہلے اسلام لے کے آن والیاں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ آپ نے بڑی سونی ونڈ فرما دیتی ہے گی، ہن کوئی رولے دی گنجائش باقی بچدی نہیں ہے گی۔ حضرات اسی وقار میں جو موضوع آپ دے سامنے بیان کرنا ہے، جی میں دسیا ہے کہ مولا کائنات حیدر کرار آپ دی زبانی صدیق اکبر دی فضیلت، افضلیت صدیق اکبر با زبان حیدر کرار شیر خدا علی المرتضی۔ ذرا توجہ فرمایا جے، امام حسن رضی اللہ تعالی عنہ آپ روایت کردے نے کہ جس وقت مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ خلیفہ بنے نا، تے ایک جناب بدبخت شیطانی فکر رکھن والا اور بے حیا بدبخت ایک شیطان فکر رکھن والا بندہ آپ کو آیا، آ کے کہنے لگا کہ انصار مہاجرین تے ابوبکر صدیق نو خلیفہ بنا دیتا ہی تہاڈی موجودگی دے وچ، تے تہاڈی شان بھی انہاں نالوں اعلیٰ سی، تہاڈا مقام بھی انہاں نالوں اعلیٰ سی، تہاڈیاں فضیلتاں بھی انہاں نالوں اعلیٰ سن، تے تہاڈی موجودگی دے وچ انصار مہاجرین نے حضرت ابوبکر صدیق نو خلیفہ بنا دیتا۔ جس وقت اینی گل کیتی نا، مولا کائنات حیدر کرار شیر خدا آپ جلال دے اندر آ گئے۔ آپ جلال دے اندر آئے، سنیا جے ذرا کہ مولا کائنات حیدر کرار آپ نے کی فرمایا۔ جلال دے اندر آئے اور فرمایا بدبختہ اپنی زبان نو بند کر لے، اپنی زبان نو بند کر، تینوں پتہ نہیں صدیق دی شان کی ہے، تینوں پتہ نہیں غار یار غار صاحب مزار دا مقام کی ہے، تینوں پتہ نہیں ہے گا کہ صدیق اکبر دا مرتبہ اور مقام اور منصب کی ہے۔ وہ پوچھن لگ پیا کہ جناب دسو نا پھر کی مقام ہے؟ آپ نے فرمایا صدیق دے اندر 4 گلاں اس طرح دیاں نے جیڑیاں میرے اندر کوئی نہیں ہگیاں، اور نال اے بھی فرمایا کہ انہاں دے متبادل بھی میرے کول کوئی نہیں۔ 4 گلاں اس طرح دیاں نے صدیق دے اندر پائیاں جاندیاں نے کہ جناب او میرے اندر موجود نہیں، اور انہاں دے متبادل بھی میرے کول کوئی گلاں نہیں ہگیاں، مطلب انہاں دے متبادل بھی میرے کول کوئی نیکی انج دی نہیں ہگی۔ وہ حیران ہو کے کہنے لگا کہ صدیق دے وچ او کیڑیاں 4 گلاں نے، ذرا بیان فرماؤ نا۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ نے اپنے سونے سونے لب کھولے، آپ نے ارشاد فرمایا، آپ فرمایا پہلی گل صدیق دے اندر پائی جاندی ہے، پہلی نیکی ان دے کول موجود ہے، او یار غار ہے،
او یارے غار اج بھی اسی آخ لیے انج صدیق یارے غار صاحب مزار مولا کائنات حیدر کرار شیر خدا آپ فرمایا یار غار غار والی جیڑی نیکی میرے کل موجود نہیں ہے. اور دوسرا فرمایا کہ جناب جس وقت ہجرت کر کے محبوب گئے نے امام الانبیاء جس وقت مکے تو ہجرت کر کے مدینہ دی طرف گئے نے اور جیڑی سنگت تے صحبت صدیق نو نصیب ہوئی ہے مولا کائنات فرماندے نے او مینوں بھی کدی بھی نصیب نہیں ہوئی ہے. آئے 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 کنے دن تک وہ سفر جاری رہا کس طرح دے معاملات آمدے رہے. او ایک نیکی غار والی کیا بات ہے جناب والی کی آکھیا سی حضرت عمر فاروق نے صدیق او میریاں ساریاں نیکیاں لے لے یار ساریاں نیکیاں لے لے تے نیکیاں بھی کنیاں ستاریاں نالوں ہی ود کے آسمان دے ستارے کوئی بندہ گن سکتا ہے تصور کر سکتا ہے کہ ستاریاں جنیاں نیکیاں عمر دیاں ہون تے جناب عمر آکھے اے صدیق میریاں ساریاں نیکیاں رکھ لا ایک نیکی دے دے کیڑی نیکی او یہ غار والی ایک نیکی دے دے جڑا حضور نو اپنی گود وچ لٹا کے سونے محبوب دا ودہا دا مکھڑا واللیل دیاں زلفاں دی زیارت کردہ رہا ہے. تے آپ نے کی فرمایا کہ میری کل کمائی مانگ لئی ہو. صدیق کی فرمایا میری کل کمائی مانگ لئی ہو. تو مولا کائنات آپ فرمایا میرے کو نیکی کوئی نہیں تو انہیں متبادل بھی میرے کو کوئی نہیں ہے گا. اللہ اکبر اللہ اکبر. آپ نے فرمایا پہلی گل جڑی صدیق دے اندر پائی جاندی ہے پہلی نیکی جڑی صدیق دے اندر ہے او غار والی ہے. آپ فرمایا میرے اندر او گل نہیں پائی جاندی او نیکی میرے اندر موجود نہیں ہے. دوسرا مولا کائنات اپنی زبان اقدس تو افضلیت ابو بکر صدیق بیان کر رہے نے. فرمایا کہ دوسرا جیڑا شخص مکے تو سب تو پہلے ہجرت کر کے مدینہ طیبہ گیا ہے سب تو پہلا جڑا مکے تو ہجرت کر کے مدینے گیا ہے او یار غار صدیق اکبر ہے. پہلے نمبر تے ویکھو ذرا حضرت مولا کائنات آپ بیان فرما رہے نے کہ جناب سب تو پہلے ہجرت کر کے مکے تو مدینے جان والے حضرت ابوبکر صدیق نے تے پہلے نمبر تے پھر آئے حضرت ابوبکر صدیق نے. اللہ اکبر. تیسرا فرمایا کہ جنہ نے وڈی عمر دے اندر جناب والی مردان دے وچوں بڑی عمر دے وچوں سب تو پہلے اسلام قبول کیتا ہے او حضرت ابوبکر صدیق نے. مولا کائنات آپ فرمایا جس وقت میں اسلام قبول کیتا میں اپنا اسلام چند دن مخفی رکھیا چند دن لوگوں کو چھپا کے رکھیا ہے. مولا کائنات فرمان لگے صدیق ہوئے جس وقت صدیق نے کلمہ پڑھیا ہے اعلان فرما دیتا ہے اے لوگوں دنیا والے سن لو اج میں محمد دا کلمہ پڑھ کے محمد دی غلامی دی اندر آ گیا. زندہ باد زندہ باد. کی فرمایا کہ میں جس وقت اسلام قبول کیتا مولا کائنات فرماتے نے میں چند دن پوشیدہ رکھیا چھپائی رکھیا لیکن صدیق نے جس وقت اسلام قبول کیتا تے اعلان کر دیتا ہے گا. کیا بات ہے. اس وقت جس وقت مشرکین کفار سر توڑ چڑھے ہوئے سن اس وقت صدیق نے اعلان کر کے کفر دی اکھ وچ اکھ پا کے دسیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اج میں محمد دی غلامی دے اندر آ گیا ہوں. حضرات اسی وقار ذرا اگلی بات سنو. تیسرا فرمایا کہ میرے اندر یہ بھی چیز نہیں ہے
ٹھیک ہے نا، انہا متبادل بھی مولا کائنات فرماندے نے میرے کو انہا متبادل بھی کوئی نہیں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ذرا اگلی بات سنو، نمبر 4، مولا کائنات حیدر کرار شیر خدا اپنی زبان تو افضلیت ابو بکر صدیق بیان کر دیوں یا فرما رہے نے، فرمایا اے دنیا والے صدیق دا پہلا نمبر ہے، کیونکہ جس وقت امام الانبیاء دا وصال ہویا ہے، وصال پر کمال تو پہلا میرے محبوب نے حضرت ابو بکر صدیق نو میری موجودگی دی اندر مصلی تے کھڑا کیتا ہے جی۔ پتہ لگیا کہ جناب کہ حضرت ابو بکر صدیق، ہم دیکھو نا جی، مصلی تے کھڑونا کوئی عام گل ہے؟ وہ امام الانبیاء دے مصلی تے کھڑونا، نبیاں دے تاجدار دے مصلی تے کھڑا ہونا امامت واسطے ہون جناب مولا کائنات حیدر کرار آپ بھی موجود ہوتے ہی، اور جناب دیگر صحابہ موجود، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار، عشرہ مبشرہ اور دیگر صحابہ بھی ہوتے موجود، لیکن مولا کائنات دی موجودگی دی اندر صدیق اکبر نو مصلی تے کیوں کھلا رہا؟ امامت واسطے، اور جس وقت مصلی تے کھلا رہا تے علی نے پیچھے کھلو کے نماز پڑھی ہے۔ پتہ چلیا کہ علی دا امام حضرت ابو بکر صدیق ہے۔ یار جس وقت مولا کائنات امام مان رہے نے، کرار نے امام تسلیم کر لیا، تو آنو کی ہوندہ ہے گیا؟ مولا کائنات فرمایا آوے 4 گلہ نے میرے جڑیاں میرے اندر نہیں پائیاں جانیاں، صدیق دے اندر پائیاں جانیاں، تو جنہ دی وجہ تو صدیق افضل ہے۔ اے افضلیت سیدنا صدیق اکبر آپ نے مولا کائنات نے بیان کی تھی۔ کنز العمال دے اندر میں بات پڑھ رہے ہاں، اور تاریخ دمشق مدینہ دی تاریخ دے اندر بھی باحوالہ گفتگو موجود ہے کہ جناب کہ مولا کائنات آپ نے بیان فرمایا کہ صدیق دا پہلا نمبر ہے، صدیق میرے نالوں افضل تے اولا ہے۔ حضرات اسی وقار پتہ چلیا کہ جیڑا بندہ صدیق نو مان رہا ہے، صدیق دی مان رہا ہے، او مولا کائنات نو بھی مان رہا ہے، مولا کائنات دی بھی مان رہا ہے۔ اس وجہ تو میرے دوستو ہمیشہ یاد رکھو، ایسے جڑے لوگ رہے نا جڑے انہاں تو بچیا کرو، اپنا عقیدہ بچاؤ۔ تھاں تے ملن گے تو بڑے ملن گے، بہت زیادہ لوگ ملن گے۔ ایک حضرت صاحب میں نے بھی اتھی آ کے آخر لگ پہ او جی جڑا نا من کنت مولا فہذا علی مولا، حضور نے فرمایا جندہ میں مولا اندہ علی مولا۔ میں کہ حدیث پوری پڑھی ہوں کیوں جی؟ میں کیا مولا دے معنی دے کئی نے، اسی غلط معنی نہیں لائیں گے، مولا دا معنی اسی ٹھیک لینے ہیں، لیکن ادھر حضرت ابو بکر صدیق نو جڑیاں فضیلتاں مل رہی ہیں، اور جس وقت صدیق اکبر دی شان نو اللہ دا قرآن بیان کر رہا ہے، نبی دا فرمان اگے ہے یا اللہ دا قرآن اگے ہے؟ چپ، جدو میں بولے نا آکھیا نا اللہ دا قرآن اگے یا نبی دا فرمان، خاموش چپ۔ کہنے لگا اللہ دا قرآن ہے، میں پڑھیا نہیں والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون اذ ہما فی الغار لصاحبہ لا تحزن ان اللہ معنا لا تحزن۔ پڑھیا نہیں؟ غار وچ جدو حضور دے نال صدیق نے اللہ نے قرآن نازل فرما دیتا۔ میں جس تھاں تے قرآن آ جائے اور نبی دا فرمان آ جائے پھر قرآن نو فوقیت دیاں گے، پھر کی کران گے؟ قرآن نو فوقیت دیاں گے۔ قطعی طور تے صدیق دی شان نو قرآن بیان کر رہا ہے، جس وقت صدیق دی شان نو قرآن بیان کر رہا ہے تے پھر مولا کائنات خود بیان فرما رہے نے، تے پھر مننا پائے گا اور آکھنا پائے گا صدیق دا پہلا نمبر ہے۔ ہاں جی، اگلی بات کریں گے جی،
حیدر کرار شیر خدا علی المرتضی آپ دی زبان اقدس دے وچوں آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا جنت میں جو سب سے پہلے جائے گا، جنت میں جو سب سے پہلے جائے گا، یار غار بزبان حیدر کرار، حیدر کرار دی زبان تو جنت وچ جڑے پہلے جان گے وہ سنو ذرا مولا کائنات کی ارشاد فرما رہے نے۔ ان دا حوالہ بھی کنز المال دے اندر ہے، تاریخ دمشق دے اندر ہے، یہ بات موجود ہے، یہ کوئی ایویں گلا نہیں میں کردا پیا، با حوالہ گفتگو کر رہا، پریشان ہون دی ضرورت نہیں۔ ہن ذرا توجہ فرماؤ، حضرت عبد خیر علیہ الرحمہ آپ فرماندے نے میں ایک دن حیدر کرار شیر خدا علی المرتضی آپ دی بارگاہ دے اندر حاضر ہویا، حاضر ہو کے عرض کیتی کہ جناب میں عرض کرنا چاہنا وا، پوچھنا چاہنا وا کہ جنت دے وچ سب تو پہلے کون جان گے اور جنت دے سردار کون نے؟ جنت دے سردار کون نے؟ ہن اس بات نو سمجھائے، تے ایک تواڈے ذہن وچ بھی شاید علم والے بیٹھے ہو، تواڈے ذہن چ بھی ایک سوال آ رہا ہونا ہے، اون دی بھی وہ ونڈ کڈاں گا، ٹھیک ہے؟ اچھا کہ جنت دے سردار کیویں نے؟ وہ تو تسی سنیا ہونا ہے کہ حضرت امام حسن تے امام حسین، کیوں جی کہ وہ جنتی جواناں دے سردار نے۔ ہن ذرا توجہ فرمایا جی کہ مولا کائنات حیدر کرار آپ فرمایا کہ جنت دے اندر جڑے سب تو پہلا جان گے، پوچھیا گیا مولا کائنات حیدر کرار آپ نے بڑے سونے الفاظ بیان فرمائے، راوی کون نے، بیان کرنے والے کون نے؟ حضرت عبد خیر علیہ الرحمہ۔ آیا ذرا توجہ فرمایا نے، آپ نے فرمایا اوے دنیا والے سب تو پہلا جڑے جنت دے اندر جان گے، فرمایا ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما۔ مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ کی فرمایا، آپ فرمایا کہ جس وقت جنت دے اندر جان گے سب تو پہلا حضرت ابو بکر صدیق سونے دے نال جان گے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ سونے محبوب دے نال جان گے۔ حضرات جس وقت میں پڑھیا سوچیا ذہن دے اندر اور بھی گلاں آئیاں کہ قیامت دا دن میرے محبوب علیہ السلام آپ نے ارشاد فرمایا جس وقت قیامت والے دن لوگاں نو اٹھایا جائے گا، سب تو پہلا میں اپنی قبر دے وچوں باہر نکلاں گا، اور اس تو بعد جڑا اپنی قبر انور دے وچوں باہر آئے گا او یار غار صاحب مزار، اس تو بعد جڑا قبر دے وچوں باہر آئے گا او حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما۔ یہ تو قیامت دی گل ہوگی، ایتھے دنیا دی بھی گل سنا دی ہے نا۔ آقا علیہ الصلوۃ والسلام آپ نے ایک انگل دے وچ حضرت ابو بکر صدیق دا ہاتھ پکڑیا، ایک وچ حضرت عمر فاروق دا ہاتھ پکڑیا۔ ہن صحابہ بھی بیٹھے نے، امام الانبیاء آپ نے کی فرمایا اے میرے صحابہ جویں میں انہاں دا ایتھے ہاتھ پھڑیا نا، جویں میں انہاں دا ایتھے ہاتھ پھڑیا ہے نا، قیامت والے دن یہ میرے نال انج ہی اٹھن گے، اور قیامت والے دن محشر دے میدان دی طرف اس طرح ہی جا رہے ہون گے۔ اور پھر ابو داؤد شریف دی حدیث پاک پڑھی، اون دے اندر بھی یہی بات ملی، جس وقت امام الانبیاء جنت دی طرف جا رہے ہون گے، ایک ہاتھ وچ حضرت ابو بکر صدیق دا ہاتھ ہوئے گا، دوسرے وچ عمر فاروق دا ہاتھ ہوئے گا، جنت دے اندر جا رہے ہوں۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ بیان کون کر رہے ہیں؟ مولا کائنات حیدر کرار شیر خدا۔ اس تو فرمایا کہ جے علی نو مان دے ہو تو پھر علی دی بھی منو، اینا جھنجڑاں وچوں باہر آؤ، رولیاں چ باہر آؤ، نبی دے تمام یاراں نو منو، نبی دے تمام اصحاب نو منو۔ اس تو اسی کہنے اب بانی یار نبی دے آن
یاراں دا بن یار نبی دیا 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 حاضری لگوا لو بن یار نبی دیا یاراں دا اہل سنت و جماعت دا کتنا سونا عقیدہ ہے پی دے تمام یاراں نو بھی من دے نے اولیاء نو بھی من دے نے تمام انبیاء نو بھی من دے نے اہل البیت نو بھی من دے نے آل پاک نال بھی محبت کر دے نے اسی اس تو کہنے بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا جے شک ہووی تے چل مدینے جے شک ہووی تے چل مدینے اوے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا ہن اگلی بات سنو جامع ترمذی دی اندر مولا کائنات حیدر کرار آپ دی زبانی حضرت ابوبکر صدیق دی فضیلت بیان کرن لگا وا جامع ترمذی دی اندر سیاستہ دی کتاب ہے جامع ترمذی حدیث نمبر 3665 نمبر حدیث پاک حضرات عزیز وقار مولا کائنات راوی حدیث بیان کرنے والے امام الانبیاء نے راوی کون نے مولا کائنات نے زبان کن دیئے باب العلم دیئے مولا کائنات آپ فرما رہے نے میں نبی دی برکت دی اندر حاضرہ تھوڑا وقت گزریا حضرت ابوبکر صدیق آئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے نے مولا کائنات آپ فرما دے نے کہ امام الانبیاء مینو ارشاد فرما رہے نے اے علی اے جیڑیاں دو ہستیاں آ رہیاں نے اے جنت دی اندر او لوگ او جنتی جڑی دنیا دی اندر ادھیڑ عمر نو گئے ادھیڑ عمر نو وفات پا کے مثلا جناب جویں بڑھے لوگ اس دنیا دی اندر جناب وفات پا کے دنیا تو جاندے نے اور جنت دی اندر داخل ہون گے مولا کائنات فرما رہے نے امام الانبیاء نے فرمایا ہے فرمایا کہ جیڑے لوگ ادھیڑ عمر والے زیادہ عمر والے اور جنہوں دنیا دی اندر فوت ہو کے جنت دی اندر جان گے اے جڑیاں دو ہستیاں نے اور صدیق تے عمر دی اے اونا جنتیاں دے سردار نے اور اگے نال کی فرمایا فرمایا لا تخبرہما ہائے ہائے کیا فرمایا لا تخبرہما فرمایا اے علی ایک گل تو نہیں دسنی ہے ایک خبر اونا نو تو نہیں دسنی ہے میری بارگاہ دی اندر آ گئے نے اس بات نو جس وقت میں بیان کرانگا میرے یار چوکھے خوش ہو جان گے جدو میں دسانگا نا اپنے یارانو اس شان انہاں دی شان جدو میں اپنی زبان دے اندر بیان کرانگا تے بڑے چوکھے خوش ہونگے بڑے زیادہ خوش ہونگے علی تو نہیں یہ خبر دینی ہے گی تو چپ رہنا ہے گا میں آپ یہ خبر دیں گا میں آپ یہ شان سناواں گا حضرات اسی وقار اے راوی کون نے مولا کائنات نے شیر خدا سیاستہ دی حدیث پاک جامع ترمذی حضرات کوئی بندہ اٹھا کے پڑھے ویکھے کہ مولا کائنات صدیق اکبر دی افضلیت نو بیان کر رہے ہیں عمر فاروق دی افضلیت نو بیان کر رہے ہیں تو جے اگر علی نو ماننے ہو پھر علی دی بھی مانو نا پھر علی دی کیوں نہیں مان دے گے خالی علی نو ماننے نال کام نہیں علی دی ماننے نال کام چل رہا ہے سمجھائی نا میری بات کی فرمایا لا تخبرہما کہ اے علی تو خبر نہیں دینی جس وقت صدیق اکبر آئے عمر فاروق آئے تو پھر آپ نے حضور علیہ السلام نے ایک جس خبر دی تھی تو چہرے تے مسکراہٹ آ گئی مولا کائنات بھی خوش ہو گئے ہون جناب کسی دن جو سوال ہونا ہے
جنتی جواناں دے جنت دے اندر سردار تے مولا امام حسن تے امام حسین نے ہیں او جواناں دے نے کنہ دے نے جی جواناں دے سردار کون نے جنت دے اندر ہاں جی تے ہون جناب جیڑی ادھیڑ عمر نو جا رہے ہیں زیادہ عمر پا کے اس دنیا تو جا رہے ہیں جنت دے اندر جان گے انہاں دے سردار کون نے حضرت ابوبکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرات اسی وقار پتہ چلیا کہ مولا کائنات اپنے زبان دے وچوں افضلیت ابوبکر صدیق بیان فرما رہے ہیں ایک اور حدیث سناواں جی مولا کائنات دی زبانی کیا بات ہے سبحان اللہ ہے کہ حضرات اج رولا ہے ہی پیا کھڑا ساڈے اندر اے ہی رولا پیا کھڑا کوئی آندا کہ جناب ابو بکر دا پہلا نمبر ہے کوئی آندا مولا علی دا پہلا نمبر ہے اے رولا پیا کھڑا ہے یار سانو رولیاں وچ جان دی لوڑ ہی نہیں اسی مولا علی کول ہی پوچھنے آ نا گل مولا علی دی زبان اقدس دے وچوں جس وقت اسی پوچھاں گے پڑھاں گے تو ساڑھے سامنے گل واضح ہو جائے گی کہ پہلا نمبر کندہ ہے پہلا نمبر کندہ ہے حضرات ذرا توجہ فرمایا جی بخاری شریف دے اندر 3671 نمبر سنن ابی داؤد شریف دے اندر بھی یہ بات موجود ہے کہ افضلیت یار غار بازبان حیدر کرار شیر خدا علی المرتضی فرمایا کہ آپ نے حضرت فاطمہ الزہرا آپ دے وصال تو بعد آپ دی موجودگی دے اندر آپ نے شادی نہیں کی تھی آپ دی وصال تو بعد آپ نے شادیاں کیتیاں انہاں دے وچوں کئی اولاداں ہوئیاں انہاں وچوں تسی بھی نام سنیا ہے گا مولا کائنات دے شہزادے دا حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن باپ بیٹے دی گفتگو ہو رہی ہے باپ بیٹے دی گفتگو ہو رہی ہے تے بیٹا عرض کردا ہے ابا جان میں ایک سوال کرنا ہے گا تے جے اگر تسی ان دی اجازت دیو تے کر سکنا آپ فرمایا پتر کر کیڑا سوال ہے تو بیٹھا کتے ہیں باب العلم ہیں جی تے عرض کیتی ابا جان میرا سوال ہے وے کہ لوگاں دے وچوں بہترین لوگ سب تو اعلیٰ تے سب تو افضل کون نے سوال کنا دا بولو مولا کائنات دے شہزادے دا جواب دین والی زبان کیڑی ہے حیدر کرار شیر خدا علی المرتضی دی ہن آپ جس وقت سوال کیتا آپ دے شہزادے آپ دے بیٹے نے کہ ابا جان دسو نا لوگاں دے وچوں بہترین کون نے افضل کون نے ذرا دسو نا ہن مولا کائنات حیدر کرار علی المرتضی شیر خدا آپ نے اپنی زبان اقدس دے وچوں الفاظ جاری فرمائے کی فرمایا ایھا الناس خیر بعد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمایا ابو بکر ثم عمر رضی اللہ مولا کائنات حیدر کرار شیر خدا اپنے بیٹے نو جواب دے رہے نے فرمایا اے میرے بیٹا انبیاء تو بعد رسول تو بعد امام الانبیاء تو بعد لوگاں دے وچوں جڑے سب تو افضل نے اور جڑے سب تو اولا نے جڑے سب تو افضل نے افضل البشر نے فرمایا پہلے دا نام ابو بکر صدیق پہلے دا نام ابو بکر صدیق ہے عرض کی تھی ابا جان دوسرے نمبر تے کون ہے فرمایا دوسرے دے نام ثم عمر رضی اللہ فرمایا دوسرے نمبر تے عمر ہے عرض کی تھی ابا جان پھر تو ہاڈا ہی نمبر آنا ہے پھر تو ہاڈا ہی نمبر ہے آپ فرمایا میرا بیٹا میں تے ایک عام جا مسلمان باب العلم عاجزی ویکھو یار ان کی ساری ویکھو تے اب جناب کتنی عاجزی نال کہہ رہے ہیں بیٹا میں تے ایک عام مسلمان آیا افضل تو بیان فرما دیتا ہوں گل کے پیچھے رہ گئی ہے جدو مولا کائنات خود فرما رہے ہیں افضل حضرت ابوبکر صدیق نے میرے تو افضل
حضرت عمر فاروق نے تو پھر گل مک گئی نا. تو پھر گل منو نا یار مولا کائنات دی, کیوں نہیں منتے؟